بسم الله الرحمن الرحيم ود كثير من أهل الكتاب خشغني دير دهل كتاب سا لو يردونكم جواپس کی تیلرا من بعد ایمانکم رستاد ایمان راوڑلوستے کفارن کافران حسدن دوجید حسدنا دوجید کینی دوجید زدو دینادنا من عند انفسهم د طرفا د نفسنو ددوی من بعد ما ورستا ترغا تبین لهم الحق چشکارسو دیت حق فعفو اللہ تے پریش دے بدلا دی سماخے وصفہو اراز وقید دید کارنو سا حتی تردی فری یاتی اللہ چراولی اللہ بی امرہی اخپل حکم لرا اخپلی فیصلی لرا ان اللہ یقینا اللہ علی کل شیء قدیر ہر شی باندی قدرت والا دے وَأَقِيمُوا الصَّلَاةَ ادا کے منزل را وَآتُوا الزَّكَاةَ ورک زکاة لرا وَمَا تُقَدِّمُوا اغچتے مخی لجل دی لِأَنفُسِكُمْ دفارا دخلو زاننو من خیر سخیر تنیکی تجدوه ویداب کیتی ثواب داغا اجر داغا عند اللہ پنیز در اللہ باندی ان اللہ یقینا اللہ بما تعملون باوت باندی چتیا کوئی بصیر لدن کے دے وقالو وائدی لن يدخل الجنة چرے نسی داخل دل جنتا الا من مگر حق چوک بداخلی جے کانہودا چوی یہودی او نصارا یا وی عیسائی تلک امانیہم داد دی غلطی ارزوگانی دی تلک امانیہم داد دی درواغ دی قل ورتوائے پیغمبرا ہاتو راوڑے برہانکم دلیل ستے ان کنتم کچریاستے صادقین رشتیاوین کی بلا بی شکا جنت بزی من ہر غصوک اسلم وجہہو کتابی کڑی خپل جان لرا للہ خاص اللہ لرا وَهُوَ مُحْسِنٌ حال دادے چی دیوی تابدار دا سنتو فَلَهُ دا دیسڑی دا پاربئی اجرہو مزدوری دا دا ثواب دا دا عند ربہی پنیز دا رب دا دا باندی وَلَا خَوْفٌ بیر بنی علیہم پردی باندی وَلَا هُمْ يَحْزَنُونَ اور نبد غم جنسی